السلام علیکم جی دوستو، آہ دیکھو، تہانوں وی یاد آئی ہونی ضرور کہ چھوٹے ہوندے اسیں وی گیماں کھیڈدے رہے آں۔ گیماں مک گئیاں تے صحتاں ڈاؤن ہو گئیاں منڈیاں دیاں۔ اج کل بچے جیہڑے آ اوہ اس توں بہت پچھے ہٹ گئے آ تے اسیں آپ بہت کھیڈدے رہے آں تے ایہناں نوں دیکھ کے اج مینوں وی بچپن یاد آیا وا کہ ایہی گیماں ہوندیاں سی جدوں اسیں چھوٹے ہوندیاں، گلی ڈنڈے، لکن مچائی، چور سپاہی، تے جنیاں زیادہ گیماں سی اونیاں ای صحتاں زیادہ، کدی بیماری دا پتہ ای نہیں سی ہوندا۔ تے اج کل گراؤنڈ ویران ہو گیا تے ہسپتال جیہڑے آ اوہ ایسے لئی آباد ہو گئے۔ تے میرا اج تہانوں ایہہ چھوٹا جیہا کلپ دکھاؤن دا مقصد ایہہ آ کہ اپنے ٹائم چوں اک گیم دا وی ٹائم کڈھیا کرو ضرور۔ ایہہ نہیں کہ کوئی گلی ڈنڈا ای یا کرکٹ، جیہڑے وی کوئی تہانوں شوق آ، فٹ بال ہو گیا، چڑی چھکا ہو گیا، ایہہ گیماں ایسی چیز آ کہ گیماں نال بندے دی صحت بڑی فٹ رہندی۔ جیہڑا پسینہ نکل جاندا نا جسم دے وچوں، تے سمجھ لوو کہ تہاڈیاں بیماریاں ختم ہو جاندیاں۔ ایہہ ماحول آ بچپن۔ دوستو، بے شک بندہ بادشاہ وی ہو جائے نا، لیکن بچپن اپنا نہیں بھلدا۔ تے اج ایہناں دوستاں نوں دیکھ کے ضرور تہانوں وی بچپن یاد آیا ہوئے گا تے سانوں آپ یاد آیا۔ میری دوستاں اگے بینتی ہے جی، اس چینل نوں لائک ضرور کریو، ساڈے بھرا دا مان ودھایو اور مزید گیم لئی گراؤنڈ دے وچ آیا کرو، اپنے آپ نوں فٹ کرو۔ شکریہ۔ ایہہ وسیم بھائی آ، میرے توں چھوٹے آ، میرے بھائی لگدے، کزن آ۔ تے ایہہ بچیاں نوں آہستہ آہستہ نا گیماں دا شوق پا رہے آ۔ ہن دیکھو کہ جیہڑے بندے نے گھنٹہ کھیڈ جانا وا نا، اوہ جنی مرضی ورکنگ دوڑ بھج لوے، جو چیز آ گیم آ نا، ایہدے وچ آن کے بندہ بڑا ایکٹیو ہو جاندا وا۔ بندے دا جسم دے وچوں تھکاوٹ نکل جاندی، وقتی طور تے محسوس نہ، لیکن بندہ فریش ہو جاندا وا۔ تے تہاڈے واسطے وی میری ایہی اپیل آ تہاڈے اگے کہ اپنے بچیاں نوں وی گیماں چ پاوو۔ اسیں گیماں توں دور ہوئے آں تے ہسپتالاں دے نیڑے ہو گئے آں۔ تے دیکھو کڈا مزہ وا، خوشگوار ماحول آ۔ سورج وی ایس ٹائم اک سبق دیندا، ڈیلی ایس ٹائم ڈھلن دا مقصد ایہہ ای آ کہ سورج جس طرح ڈھلدا وا، ایسے طرح زندگی وی بندے دی ڈھل رہی آ۔ ڈیلی بیس تے بندے دی عمر گھٹ رہی آ۔ ایہہ اک ساڈے واسطے سبق وی آ، سورج دا چڑھنا تے سورج دا ڈھلنا۔ تے اج میں وی ایہناں نال گیم کوشش کراں گا کوئی اک دو، یاد تے بھل گیا وا، لیکن ایہہ آ کہ چلو کوشش کردے آں، ٹونا لا کے دیکھدے آں، ٹونا کہیدا سی گلی نوں۔ گڈ، گڈ ہو گیا۔ ویکھ لیا یار۔ تے بھاگ لاؤ یار۔ دوستو، جم چ بچے ساڈے جاندے اج کل، ہور کئی کم کردے آ، لیکن جو اوریجنل پریکٹس آ نا، ایہہ گھٹے دے نال جیہڑا تہاڈا تھکیواں لہندا نا، کدی ایہنوں انجوائے کر کے دیکھو، دوبارہ تہانوں اک واری اپنا بچپن وی یاد آئے گا، اپنی جوانی وی یاد آئے گی تے بڑا مزہ آؤندا وا ماشاءاللہ۔ تے اج تہانوں دکھاؤن دا مقصد ایہہ ہے کہ جیہڑے کئی دوستاں نے گیم گلی ڈنڈا کھیڈیا، جنہاں جنہاں کھیڈیا ہوئے گا، ضرور اوہنوں اچھا وی لگا ہوئے گا اور مینوں کمنٹ چ دسنا وی آ۔ تے میری اج دی ویڈیو ایسے واسطے سی۔ تے میرے چینل نوں ویکھن والے دوست آ، ضرور سبسکرائب کرو، لائک we کرو تے مینوں کمنٹ سیکشن دے وچ دسنا وا کہ کیسا ماحول لگا۔ سارے دوستاں نوں السلام علیکم جی۔